خادم حرمین شریفین انہاں تو بھی سوال ہے او حرم دے روپیے تے عیاشیاں کرنا لے ہو آکھیا سی قمر جلالی نے بڑے عرصہ پہلے کہ پڑھتا ہوں تو کہتی ہے یہ خالق کی کتاب ہے مثل یہودی کے سعودی بھی عذاب ارے اس قوم کے بارے میں قمر کیا لکھے کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب انہاں تو میرا ایک سوال ہے تو کعبے دے نام دے ہوتے ہیں پوری دنیا دے مسلمانہ دیا ٹھیکیداری کرنا لے ہو وہ آئیسی تے قبضہ کر کے کشمیریہ دا خون میں چڑھا لے ہو شامیہ تے یمن دا لہو میں چڑھا لے ہو خدا دی قسم ہے بروز حشر لکھا کروڑا مسلمانہ دے ہاتھ واڑے گربانہ میں چوڑے لے ہو خلافت عثمانیہ دے غدارو وہ غدارہ دیو نسلو اس موقع تے بولنا چاہی دا سی یہ دا سرکاری عمارتاں دے ہوتے حضور دے خاک کے لہرائے گئے اس ویلے سب تو پہلا بیان تے سعودی عرب تو آنا چاہی دا سی سب تو پہلے بیان عربہ تو آنے چاہی دے سانا کہ میرے کریم آقا دے دین دے جہاد دا اعلان اتھو جانا چاہی دا سی کیونکہ میرے نبی نے فرمایا لا عزت الا بالجہاد جہاد بغیر عزت نہیں لیکن کی سعودی عرب کی UAE کی یمن تے کی جناب اعلیٰ سوڈان تے کی شام دے تے کی جناب اعلیٰ باقی حکمران پاکستان سمیت جناب اعلیٰ 56 اسلامی ممالک دے حکمران ایویں گنگے بہرے شیطان بڑھ کے بیٹھے رہے کسے میں ہمت نہیں پئی کہ آکھن کم از کم اج حضور دے نام تے اکٹھے ہو جائے تسی کشمیر دے نام تے اکٹھے نہیں ہوئے تسی فلسطین یمن شام تیونس افغانستان دے نام تے اکٹھے نہیں ہوئے کم از کم رسول اللہ دے نام تے اکٹھے ہوئے آج تسی آکھو کہ نہیں جناب خریدنی آئے فرانس دیا جناب چیزاں ساڑھے واسطے کوئی حیثیت نہیں ایک ٹوٹل دی بجائے اسی جناب PSO دے ٹور جائیں گے ساڑھے اپنے ملک دا جناب پمپے تے انہوں نے ویران کر دینا بکھا مار دینا انہوں ایک دن اگر آکھن تے پورا کفر انہوں دے پیرانے اندر آپا لیکن جدوں تک ایک گالا بسکٹ نہ کھان انہوں نے جناب چاہ ہضم نہیں ہونا جدوں تک جناب اعلیٰ انہوں دیاں مردود چیزاں نہ کھان انہوں نے جناب اعلیٰ اس وقت تک اپنے VIP کلچر دے خلاف پتہ نہیں کی کچھ لگ دے آج حق بندہ ہے ماں میں دیہاتی ہوئے ماں میں شہری ہوئے ان دی یہ ذمہ داری ہے کہ فرانس دی مصنوعات دا بائیکاٹ کرے اور رسول عربی دی عزت دا پہرےدار بن کے آکھے میں بکھا مر سکتا پر مصطفیٰ کریم نال غداری نہیں کر سکتا لبیک لبیک یا رسول اللہ دونوں ہاتھ اٹھا